ٹی ٹی۔ کی گل اے؟ بی بی جی، میں تہانوں اک گل دسنی چاہ رہیا۔ کیہڑی گل دسنا چاہ رہے او؟ اج اوہناں نے مینوں بلایا سی۔ فیر؟ میاں بیوی نا پوری صلاح کرن ڈئے آ۔ کی؟ کہندے جی ایہنوں قابو کرنا تے 40,000 روپیہ تیری تنخواہ تے تینوں کپڑے وی تے تینوں سارا کجھ ملو۔ تے توں کی کہیا؟ میں کہیا اوکے۔ کی بکواس کر رہے ہیں؟ اوکے کر رہے ہیں؟ بی بی جی، میں تہاڈا نمک حلال آں، تہاڈے تے خلاف ہو ہی نہیں سکدا، میں تے تہانوں تد دس رہیا۔ کنی تنخواہ دسی تیری؟ 40,000 اوہناں نے۔ ایہدا مطلب ہن تیری میں وی ودھاواں؟ نہ، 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 تسی میرے نال ماواں توں بہتا مینوں سارا کجھ دتا، اینا پیار کیتا۔ بی بی جی، ایہہ کر رہے سی سازش۔ اچھا۔ ایہناں نے مینوں خریدن دی کیتی کوشش، کہندا تینوں میں لے کے آیا۔ اچھا۔ میں کہیا لے کے توں آیا، پر کپڑے سارا کجھ تے اوہ دیندے بی بی جی مینوں۔ بالکل صحیح، ایہہ وفاداری اے تیری۔ ہاں، تسی جدوں مینوں کھان نوں، پان نوں سارا کجھ، اوہناں نے اپنے ولوں پلان بنایا جی کہ ایہنوں کداں دبایا جاوے۔ فیر توں کی کہیا؟ میں کہیا جی گل ہی کوئی نہیں۔ کہندے ماکھے the number delete کر دے۔ میں کہیا ماکھے دی جرأت ہی نہیں، میں بی بی دے خلاف کر دینا۔ کی بکواس کر رہے؟ اوئے توں میرے نال اے، توں اوہناں نال اے؟ نال میں تہاڈے ہی آں، فیر اگلے بندے نوں کجھ گلاں دسنیاں پیندیاں نا فضول ہی۔ اچھا، ہن دس فیر کریے کی؟ ہن میں تہانوں دسدا ہاں کہ آپاں کرنا کی اے۔ کی کرنا اے؟ دس۔ چھوٹی بی بی نوں میں تہاڈے پیراں چ بہا دینا۔ اوہ کیویں؟ اوہ میں تہانوں، اوہدے توں بعد تسی رل کے کم کرائیو۔ ویسے اک گل آ، ڈردی تے ہے میرے کولوں۔ بتھیرا، ہور میں ڈرا دینا چھوٹی بی بی نوں۔ اوہ جدوں میں تہاڈے پیراں چ بہاتا، تسی ہو گیا اک۔ ہاں۔ کالو دی تیزی۔ ایہہ پلان صحیح آ۔ ہاں، میں تہانوں دساں کی کرنا۔ کی؟ ہاں۔ ہاں، صحیح اے۔ Be B G. ہاں، تیرا آئیڈیا مینوں پسند آ گیا۔ تسی دیکھدے جاؤ ایہناں دے، میں ایہناں نوں بھمو تارے وکھاندا کیویں۔ چل صحیح اے، ہن میں تیری پلاننگ تے آں۔ بی بی جی، جنا تسی پیار کیتا، ایہہ بندہ فیر ایتھے صفائی ہی کرے گا۔ ہاں، بالکل، صفائی کرنی چاہیدی اے۔ ویسے وی میرا ہن سر درد ہوندا اے، جا میرے واسطے چاہ بنا کے لے کے آ۔ چاہ، الائچی پاواں وچ؟ ہاں۔ دال چینی پاواں؟ فریش کڑک چاہ بنا کے لے کے آ۔ لونگ؟ ہاں۔ شکر؟ جیویں دی توں بنانا ہوندا ایں۔ اونج دی، تہاڈے لئی تے۔ اوہناں نے وی کہیا سی مینوں چاہ دا۔ اچھا، توں کی کہیا؟ میں پانی چ چینی سٹی۔ ہاں۔ جداں بس صحیح اے جی، پھکی چاہ دینی شوگر دے مریضاں ورگی۔ کہندے پیزا لیا دے۔ میں کہیا منہ چپیڑاں کھان والا تہاڈا۔ بالکل صحیح اے، چنگا کیتا ای۔ اوہنوں باہروں مسی روٹی لیا دے جا کے کسے تندور توں۔ تندور توں روٹی کیوں لیانی؟ کل دی جیہڑی پئی آ، اوہدے تے میں آہو ویسن جیہا لا کے ایویں گرم کر دینی۔ تہاڈے لئی میں چاہ لے کے آیا۔ چل جا لے کے آ۔ شکر اے مینوں پلان دس گئے، نہیں تے میں تے پریشان ہو جانا سی۔ دیکھ تے سہی کی کی سازشاں کھیڈدے پھردے نیں، کی کی پلاننگاں کردے پئے نیں یار۔ چلو دیکھو کی بندا اے۔ ہیلو۔ ہیلو۔ ہائے۔ ہائے۔ اوہو۔ جان، اندر آؤ، اوتھے دروازے چ کھڑے کی کر رہے او؟ اج تے موڈ بڑا اچھا لگ رہیا۔ ہاں جی، آ جاؤ۔ ایتھے میرے کول آؤ۔ تسی تے بیٹھدے ای نہیں میرے کول۔ نہیں، نہیں، میں تے چاہنا کہ میں تیرے کول بیٹھاں، لیکن آ جاؤ، بیٹھو فیر، آؤ۔ کڈے پیارے لگ رہے او اج تسی۔ میں؟ ہاں جی۔ آ جاؤ۔ کوئی نوکر ہی نہ آ جائے۔ اوہ کچھ نہیں، آ جاؤ۔ تسی مالک او گھر دے، اوکے۔ نوکر کوں ڈر رہے او؟ ہاں، ہاں، میں کیا؟ بیٹھو۔ نہیں، بیٹھو، بیٹھو، بیٹھو۔ او، thank you, thank you میری جان۔ ہتھ کیوں جوڑ رہے او؟ نہیں، نہیں، ہتھ نہیں جوڑ رہیا، میں تے ایکٹنگ کر رہیا سی۔ اچھا۔ کڈے تسی پیارے او، کنے اچھے او تسی، میرے شوہر او، کنے اچھے او تسی۔ مینوں تے تہاڈی اہمیت دا پہلے پتا ای نہیں سی۔ پہلے تسی گجنی سو، سٹ لگ گئی سر تے؟ جان۔ اچانک ٹھیک ہو گئے۔ گرمی چوں آئے او۔ ہاں۔ مینوں کہو، میں سر دبا داں؟ ہیں؟ سر دبا داں تہاڈا؟ میں کیہڑا لوما چلا کے آیا سر دبا داں؟ گرمی چوں آئے، ٹھنڈا پانی پیو گے؟ میں ٹھنڈا پانی لے کے آواں تہاڈے واسطے۔ تیرے ہتھ دا ٹھنڈا پانی۔ ہاں۔ تے مینوں انج ای لگنا کہ میں کسے آبشار توں پانی پی رہیا۔ سچی، اج تے بڑے رومانٹک ہو رہے او۔ ہاں۔ پانی لے کے پہلی دفعہ تینوں ہسدیاں دیکھیا نا تے بڑا ودھیا لگا۔ بس میں ہن ہسدی رہنا، میں ہن دل نال وعدہ کر لیا کہ ہن میں تہاڈے نال ہسدی رہیا کرنا، خوش رہیا کرنا تہاڈے نال۔ ویری گڈ، زندگی ہے وا، تھوڑی جیہی تے زندگی ہے۔ ہاں۔ بندہ ہس کھیڈ کے گزار لے۔ ضرور کسے نال لڑائی جھگڑا، توں توں میں میں۔ فائدہ ای کوئی نہیں۔ تہاڈے چہرے تے اگر سمائل ہے تے سمجھو پوری دنیا تے سمائل ہے۔ کنیاں اچھیاں گلاں کر رہے او تسی۔ دل کردا اے تہانوں سنی جاواں، سنی جاواں۔ میں کیہڑا مطلب راحت فتح علی خان واں، میں تہانوں سنائی جاواں۔ تہاڈیاں ایہی گلاں تے چنگیاں لگدیاں نیں۔ نہیں ماں، کیا کرے، نہیں چاہیدے۔ پانی لے کے آواں ٹھنڈا ہن تہاڈے لئی؟ ہاں۔ ٹھیک، بیٹھو تسی، آرام کرو، سدھے ہو کے لیٹ جاؤ ذرا، لیٹ جاؤ، تھکی آئے ہو، لیٹ جاؤ، میں پانی لے کے آنی تہاڈے واسطے۔ یس! لگدا کالو دا سارا چکر چل گیا۔ کالو، thank you, thank you, thank you. جان۔ جی جان۔ پانی۔ شکریہ۔ پیو۔ میں تہانوں کہیا سی ایتھے آ جاندے تسی۔ کوئی گل نہیں، تسی بیٹھو۔ اچھا۔ تہاڈے موڈ دا پتہ کوئی نہیں نا، کس ٹائم پتہ نہیں کی ہو جائے۔ نہیں، پانی پیو۔ ہاں۔ پانی پیو۔ چائے دا کہواں؟ جانو، ایس دفعہ اسی مری نہ چلیے؟ چلو، جتھے تہاڈا دل کردا، جتھے تسی لے کے چلو۔ پچھلے کئی سالاں توں میں کہہ رہیا، لیکن تسی منے نہیں۔ نہیں، نہیں، جتھے تسی کہو، میں تہاڈے نال چلن نوں تیار ہاں۔ نی ماں شکرے، نی چنیاں چنیاں اکھاں سونے دیاں۔ جی۔ صحیح پچھیں تے میں آپ نہیں تیرے نال لڑنا چاہندا۔ ہاں۔ میں گھر دی لڑائی چ نال رکھیا کی اے؟ میں گھر دیاں صفائیاں کیوں کر دینا؟ ہاں۔ اس لئی کہ جھگڑا نہ ہووے۔ ہاں۔ میں کپڑے کیوں دھو دینا؟ ہاں، کیوں؟ کہ جھگڑا نہ ہووے۔ صحیح۔ تہاڈی ایہی میانہ روی مینوں بڑی پسند اے۔ اچھا۔ ہاں۔ نی ککرے جاواں، نی چکے چنیاں کالیا چونیا، چونیا، چونیا۔ پتہ نہیں کیوں۔ چائے دا کہواں کالو نوں، دودھ پتی بناوے تہاڈے واسطے؟ ہاں۔ کالو دے ہتھیں نہیں پینی آپاں۔ میں آپ اپنے ہتھاں نال بنا کے لے کے آواں؟ کالو تے ایڈی کچی چاہ بناندا وا نا۔ نہیں، میں اچھی والی کہاں گی۔ چلو، میں اپنے ہتھاں نال بنا کے۔ اگر تسی اپنے ہتھاں نال چاہ بناؤ، ہاں، تے مینوں انج لگے کہ جیویں میں بالاکوٹ جا کے چاہ پی رہیا۔ میں اپنے ہتھاں نال تہاڈے واسطے سبز الائچی والی چائے بنا کے لے کے آؤں۔ ارے واہ، واہ۔ وچ لونگ پا کے، کڑک۔ مینوں لگدا میں کوئی خواب دیکھ رہیا۔ نہیں، نہیں، میں تہاڈی چونڈی وڈھاں، شاید تہانوں یقین آ جائے۔ نہ، چونڈی نہیں، توں چونڈی توں بعد فیر توں دندی وی وڈھنی۔ نہیں، نہیں۔ اج تے مینوں اس طرح لگیا کہ جس طرح میں نا، کی بھل گئے ہو؟ یعنی سکون چ آ گیا۔ سچی؟ ہاں۔ ہن تہانوں اسے طرح روز سکون ملیا کرے گا۔ Thank you میری جان۔ T T T. دروازہ نہیں سی ناک کر سکدا؟ تینوں پتہ نہیں صاحب جی بیٹھے نیں؟ میں دوبارہ آیا نا۔ اوئے کالو۔ T T T. سن گل اوہناں دی کی کہہ رہے نیں۔ آ جا، ہن آ گئے آں۔ جی صاحب جی۔ کالو جی، توں کالو نہیں لگ رہیا، اج توں چٹو لگ رہیا۔ بی بی جی۔ ہاں جی۔ میں تہانوں دساں کہ اوہ جیہڑی اپنی چھوٹی بی بی جی ہے نا، ہاں۔ سوکن دا لفظ ہی برا، پر بھیناں بن جان تے اوہدے ورگا مزہ نہیں۔ کیوں صاحب جی؟ تیرے منہ چ، تیرے اوہ گل نہ کڈھیو۔ گھیو شکر۔ کدوں؟ جدوں وی کہویں۔ ہاں۔ گل سنا پوری، گل کر۔ گل ایہہ ہے کہ بی بی جی، بی بی جی، تسی وڈے ہو، وڈے ظرف دے مالک ہو۔ کی مطلب؟ میں تیری دادی ہاں۔ وڈیاں دا کی مطلب ہویا؟ بی بی جی، اک دن پہلے منڈا ہو جاوے نا، گھنٹہ پہلے وی، تے دوجا منڈا گھنٹہ بعد ہووے، اوہ وڈا چھوٹا لازمی ہوندا۔ اچھا۔ رتبہ وڈا تہاڈا، معیار وڈا تہاڈا، اخلاق وڈا تہاڈا، گھر وڈا۔ کتے نی تیرا رتبہ گھٹدا۔ مراسی۔ جے ہس کے بلا لویں کدھرے۔ ہاں، مراسی۔ گل کر۔ جدوں اک دھی اپنے ماں پیو دا گھر چھڈ کے آندی اے، جداں تسی وی آئے سی۔ ہاں۔ اوہ وچاری آ گئی اے ماں پیو دا گھر چھڈ کے، تے اوہنوں ہن تسی سانبھنا، اوہدے سر تے شفقت دا ہتھ رکھ کے اوہنوں بھین بنا لو۔ کالو، کالو، کالو۔ کی ہویا؟ او کالو، سکے بھرا وی اینا نہیں کردے جنا توں کر رہیا کالو۔ 40,000، ہاں، 40,000 واری کہیا میں۔ کی؟ کہ تسی میری من کے اوہنوں چھوٹی بھین بنا لو، تاکہ تسی ہیپی رہوو گے تے میری روح نوں شانتی ہوندی ملے گی۔ شانتی کیہڑی وے؟ او بی بی جی، گل کیتی انڈیا دیاں فلماں ویکھ ویکھ کے، جداں تسی بہت خراب ہو گئے ٹی وی دیکھ دیکھ کے۔ ٹی وی بند رکھنا پینا، شاید کیبل اتروا دو تسی۔ نہ کیبل ہوئے گی، نہ کالو کیبل دیکھے گا۔ ویسے کیبل ہلکی جیہی کٹی جائے تے تینوں کوئی اعتراض تے نہیں؟ Be B G. ہاں۔ چھوٹی بی بی نال نہ بنائیو۔ کیوں؟ ہنے تے توں کہہ رہیا سی، اوہناں تے ہتھ رکھو، او میں کہیا کیبل لگی رہن دیو۔ ہاں، تہاڈی بھین بننی چاہیدی آ۔ ہاں۔ چلو ٹھیک اے۔ تسی اوہ مظاہرہ کرنا وڈے ہون دا، کیونکہ تہاڈا اخلاق وڈا اے۔ ہاں۔ میں بلانا تے اج اکٹھی فیملی ہو جائے گی تے ایہناں دے والد صاحب دی روح اوپر کنا خوش ہوئے گی، میرے تے خوش ہوئے گی، تہاڈے تے خوش ہوئے گی۔ بالکل۔ چل ٹھیک اے، بلا۔ بی بی جی، چھوٹی بی بی۔ ہاں جی۔ آ جاؤ، اندر آ جاؤ، اندر آ جاؤ۔ ایہہ دیکھو۔ دیکھیا تاں مینوں پہلے وی اوہنے ہیگا۔ دیکھو یہ کون آیا۔ نتھی لوریا۔ ایتھے آؤ۔ ایڈی دوروں مسن ڈور لاؤن ڈئی۔ کالو۔ تو پھر کہاں سے؟ چھوٹی بی بی، چھوٹی بی بی۔ فیر کدھروں بہنا سی میں؟ بی بی جی۔ واہ، کنیاں پیاریاں لگ رہیاں نیں۔ صرف تہانوں۔ شاہد، ہن تسیں ایسے طرح سانوں دیکھیا کرو گے۔ اچھا۔ دیکھو، ہن شاہد نے تہاڈے نال تے شادی کر لئی، شادی میرے نال وی کیتی۔ جی۔ ہن اسیں دونوں بیگماں تے بن گئے شاہد دی۔ ہاں جی۔ لیکن ایہہ جیہڑا سوکن والا لفظ آ نا، ایہہ اسیں اپنی زندگی چوں کڈھ دئیے۔ ہاں، ایہہ کڈھ دینا چاہیدا۔ ہاں، اج توں بعد تسیں میری سوکن نہیں، نہ ہی میں تہاڈی ہاں۔ تسیں اج توں بعد میری چھوٹی بھین ہو۔ ایہہ ہی میسج اسیں دنیا نوں دینا وا کہ ایہہ سوکناں نہیں ہوندیاں۔ ہاں۔ اگر شادی ہو ہی جاوے، مجبوری دے تحت بندہ کر ہی لوے، تے اگر بھیناں بن کے زندگی گزارن تے کیہڑی گل؟ کلیاں بھیناں نہیں، بھیناں بھراواں طرح۔ ہیں؟ میریاں بھیناں۔ کالو۔